یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ مدینے والا یا منا دلال لگیاں نبھا جاندہ مدینے والا یا منا دلال لگیاں نبھا جاندہ مدینے والا یا منا دلال لگیاں نبھا جاندہ مدینے والا آمنا دلال لگیاں نبھا جاندہ سہارا جیتا کوئی نہ ہوئے انہوں گل لا جاندہ مدینے والا آمنا دلال لگیاں نبھا جاندہ مدینے والا آمنا دلال چن دو ٹکڑے کرے اس جند آنکھیں موڑے وہ چن دو ٹکڑے کرے اس جند آنکھیں موڑے وہ چن دو ٹکڑے کرے اس جند آنکھیں موڑے جے چاہے سونا پتھیرا کولو کلمہ پڑھا جاندہ مدینے والا آمنا دلال لگیاں نبھا جاندہ مدینے والا آمنا دلال لگیاں نبھا جاندہ مدینے والا آمنا دلال کٹے ہوئے ہاتھ جوڑدہ کٹی ہوئی اکھ موڑدہ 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 شفاوا دین والا نبی مردے جیوا جاندہ مدینے والا آمنا دلال لگیاں نبھا جاندہ مدینے والا آمنا دلال سونے دے اگے کچھ نہیں محال ہتھاں دے وچ برکتاں کمال آقا دے اگے کچھ نہیں محال ہتھاں دے وچ برکتاں کمال مٹھے دے اگے کچھ نہیں محال ہتھاں دے وچ برکتاں کمال جے چاہے سونا کٹی کو بغیر کھچیاں اگا جاندہ مدینے والا آمنا دلال لگیاں نبھا جاندہ مدینے والا آمنا دلال تکتا حضور دیا اللہ دے سونے نور دیا تکتا حضور دیا اللہ دے سونے نور دیا تکتا حضور دیا اللہ دے سونے نور دیا جتھے نہ کوئی دردی گایا اتھے بھی سونا جاندہ مدینے والا آمنا دلال لگیاں نبھا جاندہ مدینے والا آمنا دلال لگیاں نبھا جاندہ مدینے والا آمنا دلال درود پاک صلی اللہ علیہ علیکہ یا رسول اللہ